یہ آدم چشتی دی زبان چاکھا انج ترجمانی کر کے اندھی تو وجہ میرا محبوب نہیں ڈیٹھا تے جنوں ویکھ کے چن شرما وے او بجلی دردی لشک نہ مارے متاں بے ادبی ہو جاوے او جے او نکلے سیر کرنے تے سارا گلشن سیس نواوے جے او رکھے ہاتھ وچ پھلاں دے تے ہاتھ پھلاں تو ود جاوے او خلقیو دے نے مولی دنیا تے کوئی ورلا جان بچاوے اوہ توبہ توبہ اتنا حسن مائی دا اتنا حسن مائیدہ کہ جدی جھال جلی نہ جاوے وہ آزم اتنا سونا مائی کہ سانو کدرے نظر نہ آوے